Diadolona, Basrosha with the story. Razam is in a file explorer key, Razam folder option Mungusarapa, Windows 8 or Windows 7 key with the folder option we, or Windows 10 key, Yasate, but they got the file explorer we. Now the file explorer Mungayo tape Katam Kuru, was Razam to the Dwem tape Kyoso Habertas to Shrekama, apply to folder and reset folder Barakum Mungahabara Kalevagana. Damunga video, Nuzarazam Wapas, the Shorogokam, the this PC na. Up this PC Kibarasham says in a view, the up the view Kibas of folder options Tarashama Ravasham this in a view Bandiba clickama apply to folder and reset folder the Hadiwapas Ogore apply to folder Sakarke, reset folder Sakarke Gore Katasio e drive Tarale, or this and Tasu the extra large icon Wagastel Tasu Warech is Tasu for the drive key Kaga C drive the Kaga D drive the Kaga the Neo folder the Zawadam to the tool styles Chikumdi Padi Kioshan Wachoma. Nuzabarasham days in a folder options ta, Babarashi tasu view ta, or Avashi apply to folder zeka, Auda yeska desena, and then click on OK button. Uskuda close kedilta, Tasurasha days in a this PC ta wapas rasha, yes C drive tarasha, Ogure tasu wapas E drive tarasha desena, HP computers tarasha vagera vagera tools zenu kya sitting yo payochikam de, Karolishavari. Nana, Zatam to Windows 10 kida sitting single o. Makin a singer the Windows 10 kitchikam da settingo, Omaka shakal ki mutaraka, Muzava sokama, Ravasham days and a this PC ta, Ravasham gurelekada hoodir zadhorat folders di, Muzawadam chi adihalat kiravalama, Ravasham days and a view ta, Ravasham days and a folder options ta, Ravasham gure days a ki view ta wapas, Osabandiba clickama, reset folders tabarashe, Daba yeske desena, Michakalam taso, Ogure and Wakatol setting a wapas pal adihalata, there pasana sara. Yo payo vera vastadi odi lari namunga da setting chikam de one by one karavudi shuduta da da ge da setting bare ki musare khabar shwa de lari ne ko be razam de zeno gore folder options ta be pai ki razam de zena sa advanced settings di ta de advanced settings bare ki so khabar ta us tashreekama number 1 pa ki files and folders or the file and folders ki always show icon never thumbnails always show menus display file icon on thumbnails display file size and blah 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 that's a commands which dai bare ke tasu le malumat dar kama yaad sate de ki das ghat sa khabar nishta ho chakala tick mark an ki no tasu ra command kar kai aur chakala tick mark off ki no da command bata sara automatically khatam bishi pata khada ge yo sada gunte yo mamuli idea da bai ch tasu zain ke zan sara yaad sate number 1 mun sare always show icons never thumbnails gore kachare tasu large icon wagastal ګورئ لکه زه دا لارج آیکن دې ځای نه اخلم تاسو کتی شئ که نه په دې فولډر کې داسې د ګوتې نوک ومره تمب نیل تمب نیل وایي د ګوتې دې نوک ته تمب نیل نو د تمب نیل چې کوم دی د دې ګوتې د نوک ومره په دې فولډر کې تا ته ښیي چې دننه پکې څه پراته دي کتی شئ که نه تاسو نو که چېرې هم تاسو یو نیم کسان یې که نه فولډر نه خلاصوي خو بیا هم چې کوم دی په هغه کې دقسې عکسونه ښکاري او یو نیم مخکې تاسو ملګري تاسو سره ناست دي که نه تاسو خو نه ګورئ خو هغه ورته سترګې څلور کړي چې په دې فولډر کې دننه څه پراته دي نو که غواړئ چې بهیې دغه کس ستا دې فولډر کې څو نه ګوري دې فولډر آپشنس ته راشئ دې ځای نه ویو ته راشه او د ویو نه پس چې کوم دی دا آلویز ټیک مارک آن کا او دا اوکې که دې ځای نه پاس نو ګورئ څومره آسان طریقې سره هغه فولډرس آټومیټیکلي آی کې پټ شوز ماته پته نه لګي چې په دې فوټوز کې دننه څه پراته دي موږ سره او که چېرې تاسو فولډر آپشنس ته راشئ دې ځای نه راشئ ویو ته دلته او دا ټیک مارک تاسو آف کې او دا مې اوکې کړ نو ګورئ څومره آسان طریقې سره په هغه فولډر کې تاسو سره دغه عکس آټومیټیکلي یو په یو بېده ده نو دا د هغې باره کې یو څو خبرې دي باید چې تاسو په دې باندې ځان پې کړئ که زه دې ځای نه دې فوټوز ته راشمه نو ګورئ نو مخکې دا فوټوز خو تاسو نه خلاصوئ خو بیا هم تاسو ته ښکاري یو نیم کسان وي سر زما دا فوټوز چې کوم دی دا وایرس وخلی دي نو که تاسو دې فولډر آپشنس ته راشئ دې ځای نه ویو ته زه غواړم چې دا څوک ونه ګوري دا ټیک مارک ان کو دا دې ځای نه اوکې کړه دلته نو ګورئ بیا دا هغه عکس په ځای باندې معمولي غوندې دقسې یو سینری ته ښیي یو منظره ته ښیي نو که تاسو خپل فوټوز غواړئ چې بهیې څوک یې ونه ویني نو د هغې دپاره د خلاصولو نه مخکې هم تاسو کولی شئ چې دقسې چا نه پټیږي او که نه ته غواړئ چې هر یو فوټوز کې زه ګورم چې دا څنګه دی کم ټایپ فوټو دی وغیرہ وغیرہ نو د هغې دپاره تاسو کولی شئ چې دا فوټو تاسو دې ځای نه راولئ نو فولډر آپشنس ته راشئ بیا دې ځای نه ویو ته راشئ دلته او د هغې نه پس دا آلویز شو آیکنس نیور تم نیل ټیک مارک دې ځای نه آف کا اوکې که دې ځای نه بیا دا فوټو تاسو هم یو په یو کتی شئ دلته
کله نا کله تاسو ډاکومنټس کې چرته ویډیو پرتی کنه اسې پای کې دنه پرتی چې وګوره دی کې سس دی وګوره تاسو ډیر په اسانه سره کتې شي نو زه غواړم چې بیا دا عکس او نه خیما ته نو دې کوم فولډر آپشنس ته راشه بیا دې زنه وګوره ویو ته راشه دلته او دا ټیک مارک چې کلم تاسو آن کې دا مې اوکے کې دلته نو وګوره بیا تاسو ته صرف دا غي پځې بتا ہیڈ فون دا نشان بتا اس تخی استاد سو ویڈیو یا وٹ ور چکم دے سوک نشی کتے دے لارے بیا فولڈر آپشنس تراشے بیا دے زین ویو تک تک واڑے چوے گورے ٹک مارک آف کو دے زین اوکے کا واپس تا سو گورے اگا بتا اس تا آٹومیٹیکلی یو یو نو یو بتا اس تا خام خواب تخی بیا رازم دے زین فولڈر آپشنس تا رازم دے زین کی ویو تا او دا غین پس چکم دے آلویز شو مینیوز بارے کی اسو خبر تشریح کم آلویز شو مینیوز بوم سر سدی گورے چکلم تاسو کنٹرول پینل تراشے رائٹ کلک کے دیسے نا او دے کنٹرول پینل تراشے نو گورے پدیزے کہ تاسر مینیو نہ خی او کو تاسو دے کی بورڈ نا آلٹ کی آلٹ 19 اموخ نا آٹومیٹیکلی گورے تاسر فائل ایڈیٹ ویو ٹولز او دا ہیلپ مینیو ہے تاسو لدر کرا او چھ آلٹ واپس ہوا خے نو گورا آگا مینیو تاسر آٹومیٹیکلی ہائٹ شو پٹ شو داتا گورے آلٹ وخلو سر مینیو رازی او آلٹ وخلو سر آٹومیٹیکلی دغه مینیو واپس ختمی کی دی لارے نا بس تو چرتا سا غوالم چھنے دا مالا دائمی را ترا کی نو یادی کنٹرول پینل تراش واپس او دے زنا ڈاریک دے فائل ایکسپلورر آپشنز باندے کلک کا او داگی نا پس ویو تراشا او چکلم تاسو آلوے شو مینیوز تر ٹیک مارک آن کے دا موکیک دے لارے نا نو فائل ایڈیٹ ویو ٹولز ہیلپ دا مینیو تاسو لیو پیو در کولیش نو گورے چکلم فائل مینیو ایڈیٹ تا ویو تا ٹولز ترازے نو اس کو تاسو آلٹ وخے او کنا وخے او داگا مینیو بتا سر آٹومیڈی کری ال تخ کاری بات او کنا دے زنا سو فائل ایکسپلورر آپشنز تراشا ما دے زنا ویو تراشن دلتا او دا ٹیک مارک سا دے زنا آف کما آلویز شو مینیوز دا مینیوز راتا مخایا جو کلیم اپلائی کیا تاسو نو گورا اگا مینیوز دے زین آٹومیڈی کلی ما سرا ختم شوی بیا بتا سو واپس شکم دے آلٹ کی و دے زین وخے مینیوز بتا سو رازی آلٹ کی بتا سو واپس وخے اگا مینیوز بتا سو آٹومیڈی کلی ہائٹ کی گی بات بیا رازم فائل ایکسپلورر آپشنز تا و بس یہ ویو تا رازم مو سرے دے ڈسپلی فائل آئیکن آن تم نیلز گورا یونی مخ تاسو یو ویڈیو گورے کنا لکه زه دیس پی سی ته رالمه او دې زنه وګوره دی ای ډرایو ته راځمه او دې زنه وګوره دلته جاوا یا وټ ایور دې زنه دا زه ایډ کومه ډېر اسان طریقې سره وګوره دغسې نو ماته دې کونج کې راته ښیي چې دا به کم یو میډیا پلیئر سره خلاصیږي دې کونج کې ورکړی دي کنه چې دا به ونډوز میډیا پلیئر سره به خلاصیږي د دې علامې مطلب دا دی وګوره تاسو سره دا سمال غوندې آیکن د سره ښکاري دلته کې چې یاد ساتئ دا ٹک مارک چکل آنی نو دا وڑا ہوں تے علامہ چکم تاو سو دے کنچ کے خکاری کنا نو دا بتا تخی چھ دا با دے سر اخلاسی دل دے بیتا سر انو وقت کی ویل سی میڈیا پلیئر جو کری دقا سے ٹھیک ہے نا نو مطلب دا چھ دا با ویل سی میڈیا پلیئر سر اخلاسی نو سبا دا نسوک تا پوس کئی چھ بھئی دا کمیو میڈیا دیر کسان وی سر دا کمیو میڈیا پلیئر سر اخلاسی گی نو مطلب دا دے چھ کلم تا سو ویو ترا لے بیا دے زنا فولڈر آپشنز ترا لے او بیا دل دکی واپس ویو ترا لے دی زینا او دل دکی مگورا دا ٹک مارک ام آف کو سوری دا ام آف کو دی زینا ڈسپلی فائل آئیکن ٹک مارک آنی ڈسپلی اخایا فائل آئیکن دا فائل آئیکن اوکے کا دی زینا او چھ ٹک مارک ختم شی نگورا اگا آٹومیٹیکلی ماس را ختم شو چھ دا با کمیو میڈیا پلیئر سر خلاصی ایک کنچ کی دا قصیو وڑا ہونتے علامہ ہونتے وا چاہمات دا پروگرام بارکی یا دی میڈیا پلیئر بارکی معلومات رکھی چھ آو دا فائل بدی میڈیا پلیئر سر تاثر اخلاسی او گت تاثر دا ٹک مارک لرشو یا ساتھ اے بیا تاثر نشے کوئی یو کین ناٹ زبرا شم دے زنا فولڈر آپشنز تا راب شم دے زنا ویو تا او ویو کیو گورے چکلم دا ٹک مارک تاسو آن کے ڈسپلی فائل آئیکن آن تم نیلز چکلو کے کم دے زنا وګوره څومره آسان طریقې سره دا آیکن یو په یو تاسو ته ښکاري وګوره د کونج کې دا آیکن دی کې تاسو ته ښکاري دا د هغې یو آسان ایزي کمانډ دا د هغې یو آسان طریقه ده چې یو په یو به تاسو اغستی شي فولډر آپشنز ته راشئ دې ځای نه ویو ته وپسې موږ سره دی ډسپلی فایل سایز انفارمیشن اینڈ فولډر ټپس اٹینټیو شی خو دیکھیږي ما ډسپلی وښایې راته فایل سایز دا فائل سمرا سائز دے انفارمیشن معلومات کم زے کے فولڈر ٹپس کے مثالے دا دے کنا چکلم تاسو پیو فولڈر باندے ادرے گے نو ڈائریکٹ تا ہوئی چدا کلتا اگر سائز دیتا دا لگ معلومات چدر کی دیتا فولڈر ٹپس وطوی لکی دس از کالڈ فولڈر ٹپس
اگر چې په اني فولډر باندې تاسو درېګه تک ته مونږه فولډر ټیپس وته ویل کی یاد ساتي دا او هغه تاسو له سایز هم درکې دلته هغه سایز تاسو ډیر په اسانه سره درکول شي نو کچره تاسو د فولډر آپشنز تراشه او دا نه پس تاسو ویو تراشه دلته او دا ډیسپلی فایل سایز انفارمیشن نم ټیک مارک لري کو او دا هم اوکے کدلته یاد ساتي بیا کو تاسو ډیر زیات په دې فولډر باندې ودرېګه تاریخ خو بدر کی ٹائم بدر در کی پدے ڈیٹ باندھے پدے تاریخ پائندہ جوڑ شبے دے فیاد ساتے آغا سائز تا سو نشتر بولے کل نہ کل تا سو فولڈر چاہتا پر ڈرائیو کیا چھوے کنے یو ایس بی کے نیا خو تا سو دا سکار کوے چھ پاگئی باندھے رائٹ کلک کے او دے پراپرٹیز تراشے او دے نپس چھ کم دے گو رہے آغا سائز اور ساتا ہو خی نبیا تا سو علی تا سو آئی یو ایس بی کے وروا چھوے او یاد آسی طریقہ دا چھ تا سو پہ لگ دا پاس ہو درے گے او تا سو تا آغا سائز ہو خی چھ دے سائز دومر دے دا والا دے USB کی آوٹ ورکی ورواچا ودے سے نا چھ کلم تاسو اگرے دا فولڈر آپشنز تراشے او دے سے نا ویو باندے کلک کے او دلتا اگرے دا ٹک مارک تاسو دے سے نا آن کے ڈسپلے فائل سائز انفارمیشن ان فولڈر ٹپس کدام تاسو اوکے کو ویاس ساتے کہ تاسو اینی فولڈر باندے ادرے گے دا غی معلومات دیر پاسانا سرکتے شے اگرے دا ایچ پی کمپیوٹر آئی ہیو 73.9 جی بی سپیس دونے مانا آسے سومر آسان نو ګره دومره سپیس چې کوم دی تاسو یو په وګوره اني فولډر تراشه دلته نو ډېر په اسانه سره 743 کے بی سپیس دی نو دې ته فولډر سایز انفارمیشن ان فولډر ټپس وتا یو په یو موږ دې زنا ویلی شو بیا راځم دې زنا فولډر آپشنز تا او بسې راځم وګوره دې کې ویو تا او په ویو کې دې کې وګوره ډسپلی د فل پات ان د ټایټل بار ډسپلی او خیر اتا د فل پات ان د ټایټل بار ګوره لکه تاسو په خپل سوچ کې زه ای ډرایو کې ولاړې ما بیا ایچ پی کمپیوٹر ترا لما بیا دے سنا گورے سونی کمپیوٹر ترا لما بیا دے سنا ایم ایس سی فائنل ترا لما بیا آئی ٹی کنسپٹ یا اپ ڈیٹڈ ڈیٹا ترا لما پروجیکٹ تھیسس ترا لما سافٹ ویئر سنیپس ترا لما نو دا سٹیپ ہوتا اس سر دیز ایکم دتا ہے یو گورے دیز ایکم تا سر دا سٹیپ ستا ہے دا سٹیپ تا سرا دیز ایکم خید تے جدا ستا سٹیپس تی دلتا دا ستا اویلیبلٹی دا دا ستا سٹیپس تی اور دیز نے ڈیر پاسانہ سر کتے شی خو زه غواړم چې دا مال په دې ټایټل بار باندې مرا ترا کی په دې بر حصہ کې مرا ترا کی را به شی فولډر آپشنز تا را به شی دې زین ویو تا او په ویو کې سو کې ډسپلی د فل پات ان د ټایټل بار دا اوکے کدل تا نو ګوره ای ایچ پی کمپیوټر سونی کمپیوټر ډیټا ایم ایس سی فائنل اپ ډیټډ ډیټا دا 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 کا اسانه طریقې ده ګوره سومره ایزی طریقې سره دا تاسو یو په یو دی لارینا دا هر څه واستې شي تاسو او چې کله تاسو د فولډر آپشنز تراشه د ځین ویو تراشه دلته او د ځین وګوره تاسو ډسپلی د فل پات ان د ټایټل بار دا ټیک مارک آف کې او دا مې اوکے کړی سي نه نو بیا صرف د اخیری هغه سافټویر او فولډر نوم د تخی خو هغه نور پات چې د کم طرف نه تاسو د فولډر تراغلی یې نو هغه تاسو ته نه شو کې نه خې ته دي سي نو وګوره چې کلم تاسو د فولډر آپشنز تراشه د ځین ویو ته نو دا ټیک مارک چې د مو سردا کار کوي کوم هو ګوره را پاسه کتاب راوالے شابس التکین بس شابس نگورے یا ساتے دا ڈسپلے دا فائل سائز انفارمیشن ان فولڈر ٹپس بارے کی یو سو خبرے فل پات بارے کی یو سو خبرے رازم دیز ان ہیڈن فائلز ان فولڈرز ما خبر دا کم چی تاسو درن دلارے بیلے ہو یو فائل تاسو پٹولی شے یو فائل تاسو واپس کارکولی شے سومر آسان وګوره یاد ساتي ما ته یو کس ویز یو فایل پټو مچا چانا نو کس دیس پی سی تر علما او زرا زم دیزه کی دی ای ڈرائیو تا ما ته یو کس وی دا پرسنل فایل دی یا اینی ادر فایل دی دا س پټو ما چې کلم تاسو رائټ کلک کې دیسه نه اول خدا به علی تاسو را پټیږي چې کله تاسو په دې رائټ کلک کې را به شه تاسو پراپرټیز تا او دا غینه پس کوم دی دی هډن تر ټیک مارک آن کې او دا تاسو کې کې باس اپلای چینجز ٹو دس فولڈر اونلی دا بو کې کې دلتا بس اٹومیٹک ہے تاسو را پټ شو دسا وګوره سومرا آسان کو دومرا لری رائټ کلک سره نشه راتلی نو ډایریکټ دی ویو ټیپ تراشا او پدې کې تاسو ری دی ہائیڈ سلیکٹڈ آئٹمس وچ کم آئٹمس تا انتخاب کړی دی ا ہائیڈ کپټې کدی لارې نو وګوره ہائیڈ سلیکٹڈ آئٹمس تراشا اپلائی چینجز دی ماتا ہوئی وی دنن پدے کی نور فولڈر دیا غم دل پٹکا ما
نو تم بس دا یو پټګه غنور پخپل پټیږي نو زبا اپلای چینجز ٹو دس فولڈر اونلی دا بو کې کوم دلتا اٹومیٹیکلی ستا فولڈر لاړ ہائٹ شو پټ شو موقتی طور باندې پټ شو اوس کچر تاسو دې فولڈر آپشنس ته واپس راشي ته غواړی چې بھائی کوم فولڈر تا پټ کړی دی هغه واپس راوستل غواړی نو تاسو به دې ویو ته براشي او په دې ویو کې دې سه نا شو ہڈن فائلز اینڈ فولڈرز آر ڈرائیو چې کوم فولڈر یا فائل تا پټ کړی دی هغه اٹومیٹیکلی دې لارې نه واپس کتی شي دا اوکے کې دلتا نو ګوره داسې لخیره غوندې ښکاري که نه دا دوه فولڈر لخیره غوندې ښکاري مطلب دا فولڈر تا پټې کړی وي او که نه ته فولڈر آپشنس ته واپس راشي بیا دې ځینې ویو ته راشه او ګوره ڈو ناٹ شو دې کو یعنی مې خای را ته کوم فولڈر چې ما پټې کړی دی مې خایا اوکے کې دې ځې نه نو ګوره هغه فولڈر چې کوم دې واپس پټ شو کو دونوں لری تاسو نشی اتلی جو تم چې کم فولډری ما ہائٹ کړی دی واپس را تر کا نو صرف دا ہیڈن آئٹمز ته ټیک مارک ان کما نو ګورې چې کم فولډرز ما پټی کړی دی هغه ما ته اٹومیټیکلی را ما دی وک سوینا زنو نه غواړم چې دا فولډر پټ شي دی ځکه نو زبا دا انتخاب پکم دا سه رائټ پ کلک کما را بشم دې زنه پراپرټیز ته یا سلیکټډ آئٹمز باندې کلک کا اپلای چینجز ته ټیک مارک ان کو دا اوکے کدلتا بس اس کو دا آنی او کو آفی پد باندې سه کار نشته دی تر سو پر چې دا پټکړی نه وی تاسو ہائٹ کړی نه وی یا رائٹ کلک سره پراپرٹیز تراشه تر سو پر امدا ہائٹ ہیڈن کړی نه وی پټکړی نه وی یا ساته ترای پر دې ہیڈن آئٹمز چې کوم دی نه پد دس کارشتا او نو کتا سو دی فولډر آپشنز تراشه نو پ ڈو ناٹ شو ہیڈن فائلز اینڈ فولڈرز کارشتا تھینک یو ٹھیک ہے نا نو دا موږ سره چې کوم دی یاد ساتي دا فولډر هیډن فایلز اینڈ دا از یور پراپرټی اوکے جی دا شینچې دې خلک دې خزه بس تاسو خیر خان دې راخنه زړه دا چې دې هایډ امټی ڈرایوز لیټس سی واپس روز نہیں رہا جی دا بٹن نہیں کم سے بلاستا سنگر سی اچھا بٹن ایک کسی کے بس لاند رو کر جیگی اچھا ہاں جی تا تا یاد دی تا تا کمانڈ یاد دیا ٹرپ دیتا دا سے تکڑا کس چاوی ماں تا یاد دے آئی نو ایٹ ہاں جی یائیس دا ہو رہا ماشاءاللہ ہاں فولڈر آپشنس بارے کے سو خبر ہوئی چمگو تشریف لے رازم ہم ہائی ڈیم ٹو ڈرائیوز وٹ یو مین بائی دیٹ دا دستا سو دے کمپیوٹر کے دا ایس ڈی کارڈ لگے دلی ایس ڈی کارڈ نی کتلی میچر تک نا دا ایس ڈی کارڈ آپشن دا پار دا دیکھا زبے تاسو تو لکشو کما تاسو دے دچا دے کمپیوٹر کے ایس ڈی کارڈ انسٹال ہوئی ڈرائیور سر انسٹال ہی گی نو آئی کشتا آگا دا سی لخیر غنتی پٹکڑی بھی چا کلا خالی سے پکنی کا نا چرتا کارڈ پکنی میموری کارڈ نو آگے پٹکڑی آگے دا سی خیرکڑی غنتی نو دا غی دا پارا مونگا زیاد کر دا اس ڈی کارڈ چکم دے دا آپشن دا غی دا پارا دا دا آم ڈرائیو دا پارا ندے دے کسان ہوئی دا ہارڈیسٹ دا پارا دا ہارڈیسٹ دا پارا دا ندے اس ڈی کارڈ ہوتے بھی لکھی گی دا اس ڈی کارڈ دا سی ادوم را ہونتے کارڈ اس کہتا اس تو شو کی اوے خی دیتا دے کیمرو کی لگی گی اسے ڈبر ہونتے کارڈی دا میموری کارڈ پزے باندے مونگا رو نو دا غی اس ڈی کارڈ چکم دے دیرو کیمراز کی وغیرہ وغیرہ نو دا دے دا ریڈر چکمی کنا ددی دا ریڈر دا پدی کمپیوٹر کشتا دل تشتا دے دے دا کشتا خدا بے انسٹالے تا
تر سو پر جتا سنی انسٹال کړي نو تر غي پر تاسو دا ها وګورم دا کو پریکټ سونه تا وګورم دا لټکړل دا سو خوای دا اس ڈی کارڈ دین تو وګور استاد ایک ڈرائیو شته په مای کمپیوټر کې تو وګور کدا ټیک مارک اف کو خالی نو دا خیرغونتی دا سی کنه دا د بیس دی مرګری سره تاسو شته دي اوم راضی هغه اس ڈی کارڈ راضی کنه نو مطلب دا دی چکلم تاسو د سپی سی تراشه دي سن ویو تا اور راشه تاسو فولډر اپشنز تا نو چې دی ویو ته کلم راشه دا ټیک مارک کم اف کو نیا ساته هغه ډرایو تاسو ته اتوماتیکلی دی ځکه او خیده ته خدا سي روخانه او چې کله ټیک مارک کم ان وي نو چې کله خالی نو اتوماتیکلی هغه تاسو لا امټی ډرایو تل درکې خالی ډرایو تل درکې دا بس صرف دا کار دی دا مرګ سره بیا لکه الکترای کې خپل باندې ښه سمپل کمانډ دا اس ڈی کارڈ میں انسٹال دا دا ونڈوز سره خپل باندې انسٹال کی ونڈوز سره چې اس ڈی کارڈ ستاسو کمپیوټر کې کني ته به انسٹال کی آٹو ڈرائیور نا آئی کے دا پخپل آٹومیٹکلی اس ڈی کارڈ انسٹال ہی اچھا ہائیڈ ایم ٹی ڈرائیوز ہائیڈ ایکسٹینشن فار نون فائل ٹائپس ہائیڈ ایکسٹینشن یا ساتھ دا ایکسٹینشن وہی ستا وٹ ڈو یو مین بائی دس ہائیڈ ایکسٹینشن ایکسٹینشن وہی ستا یا ساتھ وٹ ڈو یو مین بائی ایکسٹینشن ایکسٹینشن سو کو تا فائل ٹائپ ہوئی سو کو تا ایکسٹینشن ہوئی دا ہر یو فائل اخیرتا دا نقطے نا اخیرتا درے یا دا درے نا زیات الفاظ چکم وی تقی تمونگا ایکسٹینشن ہوئی او غما تا سخی اما تا اباؤٹ انفارمیشن گیوز انفارمیشن اباؤٹ ا فائل دے او فائل بارے کے اباؤٹ ا فائل دائی پہچان ما تراکی نو دقی تمونگا سویلی شو ایکسٹینشن لکه یو سمپل مثال به تاسو لور درکم یو ساده مثال به درکم لکه زم چې علی یا ساته ډاٹ ڈی یو سی ایکس مې وته ورک نو مطلب دا چې د نقطې نه د خوستا فایل نیم دی او د نقطې نه خې طرف ته چې کومه تسویل کیږي ایکسټنشن مطلب ما سره دا چې دا ورډ سره تعلق ساتي چا سره تعلق ساتي ورډ سره اوس وګوره علی ڈاٹ ایکس ایل ایس ایکس نو مطلب دا ڈاٹ ایکس ایل ایس ایکس چې کومه چا سره تعلق ساتي دا ایکسل سره تعلق ساتي وګوره دا سه ډاٹ پی پی ٹی ایکس چې کوم دی یاد ساته دا پی پی ٹی ایکس موږ سره پاور پوینټ سره تعلق ساتي ډاٹ ای ایکس ای سافټویر سره تعلق ساتي وایرس سره تعلق ساتي ډاٹ ایم پی 3 چې کوم دی دا سه ان سوان راځي نو دې ټول ته موږ سوي لشو یا ته ایکسټنشن ګوره کچر تاسو دلته رالې د دې پی سی ته او بیا دا غې نه پس تاسو ګره یو ډرایو ترالې لکه ڈاکومینٹس ترالما دے ترالم دے کنو دے کہ ما تو گرے نشو کی رات نخ خی رات دقسی نو گرے ڈاٹ ایم پی تھری ایکسٹینشن نو گرے کاری ماس رکھنا دے جائے کہ آئی سو ایکسٹینشن دے ڈاٹ ایکزی ایکسٹینشن دے ڈاٹ ڈاٹ زیپ ایکسٹینشن دے نو کزا دا کاپی کما یا دا کاپی کم دے سینا اور دلتا میں پیسٹ کو اگر دے کہ میں پیسٹ کو دلتا اور دے لیو نمبر کو مطلب کا اے نو ما تے لکھ لی دی اے ڈاٹ ایم پی تھری کاری کنا تھا اس کا که تاسو دیس پی سی ترالې بیا دی ویو ترالې بیا دی فولډر آپشنز ترالې او دا غینه پس چې کوم دی وګوره دی ویو ترالې او تاسو دا هاید ایکسټنشن چې کومه دا پټ کړل دی زینا ټیک مارک کم آن کو او دا مو کې کدل تا یا ساته د ایکسټنشن بیا تاسو نه شیلې دی د ایکسټنشن فایده صدا که دیس پی سی ترالې تاسو ویو تراغلی او دونو لره نشرات لې تاسو سره دا کاری کنه ډایرک ادر کړی دی فایل نیم ایکسټنشن ته ټیک مارک آن کا او دا دی زنه کلوز کا وګورې که تاسو یو ویډیو وی او تاسو چانه پټول غواړې نو دا ورکه چې cv.ducx وته ورکا بس دا انټر کې تاسو یس کا چې کلم تاسو ریفریش کې وګورې هغه فایل مایکروسافټ ورته تغیر شو ڈبل پہ کلک کر دیجیے نا او ہو دا فائل ہو کر اب شو دے او میری خدا را میں اس کا کیا کروں بے تاسو سونگ گو رے بیا دی زنه پہ رائٹ کلک کا رینیم تراش دے سینا او دا غینه پس چکم دی گورے زو در کوم چ سی مائی فائل ڈاٹ زور کوم چ ایم پی 3 بو تور کوم او دا با انٹر کما او دا با یس کم دے سینا واپس پیڑا پر کلک کا بس یور سانگ اینڈ دیٹ از ویری سمپل فولڈر ایکسٹینشن ہونے وی کدا فولڈر ایکسٹینشن راگے نو مطلب دا چ دا وائرس دے گورے کتا سی پلے کے کنا نو مگا آڈیو ویڈیو چکم دے یو کین ڈو دیٹ دی ایکسٹینشن سو موسرا ایم پی 3 کو ایل این کے او ایم پی 3 ایل این کے ہاں
چھوڑو مڑا نو دا سیو کرے پراوڈ اس طرح شیئر ہوتا یا ڈائریکٹ کو کرے دا کسے ون بائی ون یو کین ڈو دیٹ مائی فائل ڈاٹ ایم پی تھری اینی ایکسٹینشن تاس دے لیو بے اور کولی شی دا آ ایکسٹینشن بیا ساتھ ہے تاس لیک دس پی سی طرح لما دس ان ڈاؤن لوڈ سترا زما دل تے کیو کرے آئی کیم ان ٹو ڈاؤن لوڈ نو کرے سدا سونگ می کاپی کو اودل دا بڈی سٹاپ بندے راولم تاس تا دیل اور کمز اے سی ایکسٹینشن ہے دے ایم پی فور دے کنا ٹھیک ہے نا کچرتا ہاں جی اگر لگ وخ جو ایسے دور کم چے مائی فائل یا والا ورک ڈاریک وائرس ڈاٹ ای ایکس ای سو بولا گو تے بیان ہوڑی او اینڈ او ڈو ڈیٹ ہے دلے لکھ سو یس ایک دلتا اینڈ رائٹ کلک اینڈ ریفریش اٹ ڈبل کلک او ہو دا وائرس تے یار بس ڈال لگا ہاں دا سو گورے نو وائرس نو مولا مور کوي ها زو او کنا سونگ ڈاٹ ایم پی فور او دا با انٹر کے پاس بس دا با یس کے دلتا او ڈبل کلک کپے بس جکم سونگ تا سری اینڈ یو کین پلے دیٹ اچھا نو یاد ساتے دا مسرا دس بار کیو یاد ساتے دا مسرا دا ایکسٹینشن بار کیو او دیز نم گدا ایکسٹینشن یو پیو دی لارے نا کدی شروع رازم بس یہ بل کمانڈ تھا آسان ہی کنا زما بس کنا ہائیڈ فولڈر مرج کانفلکٹس یو یوز بھی ماتا رہا کہ یوز بھی گورے ہاں گورا ز دی یوز بھی کیو فولڈر اچھو ملک نیو فولڈر ترازم دے زینا او پدے کہ میں دا دو فائل ما چول دا قصے دے کے دے فولڈر کے پکے میں دام دا سے ور وا چول دے سے نو گرے دا اوس دا فولڈر می یوزل اولے گا دا دے یو ایس بی دا فولڈر لاڑ دا گے نہ پس پکے دا سکارو کچھ دے دے کے پکے او سو فائل نورم ور وا چول دا قصے نیو فائلز لکا دا نیو فائل او گرے دے سے نہ سے دا یو فولڈر نیو فائل سے پدے فولڈر کے میں دا نو فائل ما چول دا قصے بس یہ واپس ضلع گما سینڈ کو میں یوز بھی تھا واپس نگر دے ماتا سونا زبردست میسج را گئی میں بھی دا میسج تھا سولے ونڈوز ٹیندر نے کی ولے دیکھا چکلم تھا سو دس پی سی تراشے دے زین ویو باندھے کلک کا رابش ہے فولڈر آپشنس تھا اور رابش ہے دے زین ویو تھا اور بدی ویو کیوں کرے سو دے زین تھا سو ہائیڈ مرج فولڈر مرج کانفلکٹس ٹیک مارک چلرے کے ریاض سا تھا اس کا زدہ فولڈر واپس لے گما نگورے ماں تا دے بھائی او بل میسج رات را گیا دے ڈائریکٹ ٹول کاپی کئی یو فولڈر دے آگا تا یو سات واغس تے کاپی کے بیا آگا فولڈر کے تا واپس سو فائل وا چلو واپس تے کاپی گاو نگورا دے بھائی بیا دس راگار سے کاپی شروع کیا بیا بتانو ماں اپنے ٹیم آگا کسا غوارم چو ماں اپنے ٹیم مانا وانا خلی نزو با دس پی سی تا براشما راوشم دے سینا ویو تا راوشم دے سینا فولڈر آپشنس تا راوشم واپس ویو تا دے سینا او دا گورے دا ہائیڈ فولڈر مرج کانفلکٹ تب ٹک مارک آن کم چکل دا ٹک مارک آن کم دام یو کیک دا با کلوز کم دے سینا پدے کے او زبردست آپشن تالا در گئی چکل تا سو واپس یوز بی دا سینڈ کوے نما تے وی سو کما ٹول ور واچو ما سکپے کما نا نا لیٹ می ڈیسائیڈ ما تے پریک دا چ کم کم فائل زوار چھو اچھا کم دے ور چولی اگا پریک دا او جے کم دے نی ور چولے بس اگے دا صرف دا ٹک مارک آن کا دا ور واچ او کنٹینیو وے کا مگر استا سونا ٹائم بچ چھی اسا کلم چے ہاں سکپ ہوئی پریک دا زیم نہ ماچ او بس ماچ او ور زپے اگنور کا سکپ کا پریک دا ہاں مطلب روٹے ہول پریک دا او دے کے دل پریک دا میری جان پدے کے چتا کم دا فائل واچ او کنا پدے فولڈر کے اضافہ زیم دا پریک دا بس ماچ او ڈونٹ او کدا سرے کوے نو ریپلیس با نکلے کو کرے دیز نہ ریپلیس کدا سرے کین ریپلیس واپس زو تم نہ بس بریک دما چوا پیر شدی فائل نا او کنا زو تم ما بریک دا زخپل باند انتخاب کما ڈیٹا وا چوما لیٹ می ڈیسائیڈ فور ایچ او کر سونا زبردست آپشن دے کی نو بائچ دا ٹک مارک تا ہمیشہ دا پارا ہاں ساتھ بس ایکم کنا